دکھاں دی روٹی سولاں دا سالن، آہیں دا بالن۔ اچھا دوستو، میرے نال اس وقت نا سجاد علی بیلا صاحب موجود نیں تے ایہناں نال تھوڑی گپ شپ کرنے آں۔ ایہہ پلاک دے وچ آئے نیں تے اج پنجابی کانفرنس دا دوسرا دن اے۔ تے سر، کی حال تہاڈا؟ اللہ دا بڑا کرم، رحمت۔ ماشاءاللہ۔ تے طبیعت دا کی حال اے تہاڈا؟ بالکل ٹھیک۔ کانفرنس دیکھ رہے او، اس نوں کس طرح تسی ویکھدے او کانفرنس نوں؟ ایہہ کانفرنس ہونی چاہیدی اے، بڑا اچھا کیتا ایہناں نے، احمد علی صاحب۔ احمد رضا وٹو صاحب۔ ہاں جی، جنہاں نے ایہناں نوں ڈیزائن کیتا اے اور لوکاں تک ایہہ گل پہنچی اے، لوک آ رہے نیں، لوکی بڑا انجوائے کر رہے نیں۔ ساڈے جیہڑا ملک اے نال بالکل پڑوسی ملک انڈیا توں وی سکھ صاحبان آئے نیں۔ بالکل۔ اور ایہناں نے بڑا اس پروگرام نوں چار چن لائے نیں اور ایہناں دی آمد جیہڑی اے ساڈے واسطے بڑی محترم اے کہ بڑے چنگے لوک نیں اور پنجاب توں آئے نیں، بڑا عزت دین والے لوک نیں۔ اور احمد صاحب نے وی ایہنوں اک مکمل طور تے اچھے طریقے نال ایہناں دا آن دا استقبال وی کیتا اے اور ہر چیز دا ارینج وی کیتا ہویا اے، میوزک وی ہو رہیا اے، ڈرامے وی ہو رہے نیں، ڈیبیٹ we ہو رہی اے بلھے شاہ تے شاہ حسین تے اور میاں محمد بخش، بابا فرید شکرگنج۔ میں تے اک شعر تہانوں نذر کراں گا کہ میں نوں مار کے مونجھ کر، میں نوں مار کے مونجھ کر تے نکی کر کے کٹ، بھرے خزانے رب دے جو پاویں سو لٹ۔ بابا فرید شکرگنج دا شعر تہاڈی نذر کر رہے آں۔ میں سجاد علی بیلا، حامد علی بیلا، جیہڑے صوفی دے سب توں وڈے سنگر ہوئے نیں، جی بالکل۔ جنہاں دا کلام پوری دنیا چ سنیا جاندا، مائے نی میں کیہنوں آکھاں، درد وچھوڑے دا حال، نی سہی او سی نیناں دے آکھے لگے، چل میلے نوں چلیے، ربا میرے حال دا محرم توں۔ اوہناں دا بیٹا آں، میں خود وی صوفی سنگر ہاں اور میں گانا وی ہاں۔ اور الحمدللہ اللہ پاک دی مہربانی نال اوہنوں لوکاں دے وچ پریزنٹ وی کر رہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، پاک تہانوں صحت دیوے، زندگی دیوے۔ کچھ سناؤ ہور اپنے فین نوں ذرا۔ اپنے والد صاحب دی چیز تہانوں سنا رہیا۔ جی۔ مائے نی میں کیہنوں آکھاں درد وچھوڑے دا حال نی، مائے نی میں کیہنوں آکھاں دکھاں دی روٹی سولاں دا سالن، آہیں دا بالن، بالن، مائے نی میں کیہنوں آکھاں۔ شکریہ جی۔ ماشاءاللہ، شکریہ، بہت شکریہ۔ عاطف اخیر ولاس، ایہہ چینل نوں ضرور دیکھو جی، اور ایہنوں سارے لوک جس طرح وی ہو سکدا اے ایہنوں سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ اور ایہہ چینل بہت اچھا اے، پنجابی چینل اے، اور میرے خیال دے مطابق ایہہ گھٹ چینل ایسے ہون گے جس طرح دا ایہہ چینل اے۔ بہت حسین چینل اے، ایہہ ضرور ویکھیا کرو۔ سجاد علی بیلا، بہت شکریہ۔ بہت شکریہ سر، بہت شکریہ۔ Thank you جی، بڑی مہربانی سر۔